وڈا او ہے جہاں حوصلہ وڈا ہے، یہ گل پکی ہے تے لوہے تے لٹھ ورگی مضبوط ہے۔ میدان کربلا دے اندر مولا حسین شہنشاہ بادشاہ دا ایک پتر زندہ بچیا جہاں نام سی حضرت امام زین العابدین۔ ایک زندہ بچیا، میں حوصلہ پہ پڑھنا جناب امام زین العابدین۔ کدی کربلا دا موضوع ہے تفصیل چرچ کرا گیا، مدینے پھر واپس تشریف لے آئے۔ یزید کتا دنیا تو چلیا گیا، واصل جہنم ہو گیا، مر گیا۔ یزید واصل جہنم ہویا تے دا بیٹا حکمران بنیا جہاں نام سی حضرت معاویہ۔ یزید دے والد دا نام بھی سی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، اے دے بیٹے دا نام بھی سی حضرت معاویہ، یعنی دادے دے نام تے پتر دا اس نام رکھیا سی۔ او نہایت چنگا بندہ سی جڑا یزید دا بیٹا سی۔ تاریخ آندی ہے 22 دن زندہ رہا یا 3 مہینے زندہ رہا، اسے غم وچ دنیا تو چلیا گیا کہ میرے بابے نے کی دنیا دی لعنت کھٹ لئی۔ خون حسین وچ ہاتھ رنگین کرنے تو بعد تخت حاصل کیتا ہے، لعنت کھٹ لئی میرے بابے۔ میں اللہ جنہ دا حقیقی پتر ہے او تے لعنت پاندا گیا ہے تے 1400 سال بعد جڑا ہن سانوں مل گیا ہے، اے آندا بندہ ہی بڑا چنگا سی، ایڈا چنگا سی تے بھئی ابا بنا لے۔ اسی تے مولا حسین دے مقابلے دے اندر انہوں چنگا نہیں کہہ سکتے، کیونکہ دنیا پھٹ سکتی ہے، محمد دا خون بغاوت نہیں کر سکتا۔ جدو یزید دا بیٹا دنیا تو چلیا گیا تے مختیار شکفی دی حکومت آئی۔ اگرچہ علماء نے آخیا بعد وچ دے خیالات بدل گئے، جو علماء لکھے وہی حق ہے، کیونکہ میں عالم دین نہیں ہاں، جتھوں میں گل پڑھ رہی ہوں وہ تو ٹھیک پہ پڑھنا۔ جدو مختیار دی حکومت آئی، انہیں قاتلان حسین تو بدلے لے، حوصلہ پہ دسنا وڈا او جی دا حوصلہ وڈا جیڑا سی نا جناب علی اکبر دا قاتل، اس کتے دا نام سی حسین بن نمیل۔ مولا علی شہنشاہ ولایت دے قاتل دا نام سی عبد الرحمن بن ملجم۔ انہاں کمینیاں دا نام لیا کرو تاکہ زمانے نو پتہ لگے بھی دشمنیاں کینے کیتیاں۔ اے جدو حسین بن نمیل جیڑا جناب علی اکبر دا قاتل سی نا، مختیار آکھیا تینوں بھی میں سزا دیاں گا تے قتل کراں گا۔ یہ دوڑ پیا، مدینے آ گیا، قدرتی امام زین العابدین دے دروازے تے آ گیا۔ کنڈی کھڑکائی تے سید دروازہ کھولیا، ویکھیا بھرا دا قاتل کھلوتا ہے۔ لیکن واہ سید دا حوصلہ، جدو ویکھیا نا بھرا دا قاتل کھلوتا ہے، امام فرمایا کون ہے تے کیویں آیا ہے؟ کہنے لگا جی میرے پیچھے دشمن دی فوج ہے، میں تیرے بوئے دا آسرا تک کے آیا۔ ٹھنڈا ساہ کٹ کے امام زین العابدین نے فرمایا جنہوں زمانے چ کوئی آسرا نہ دے، ساڈا گھر انہوں آسرا دیندا ہے، ساڈے نانے تے جنگل دیاں ہرنیاں نو پناہ دتی ہے۔ گل کر کے کرنا چاہنا ہے، امام نے پچھان لیا میرے بھرا دا قاتل ہے، لیکن انہیں نہیں پچھاڑیا امام زین العابدین نے۔ امام فرمایا بیٹھ جا، بندہ بہ گیا تو امام اندر چلے گئے۔ باہر تو امام زین العابدین رہے حوصلے وچ، لیکن جدو اندر گئے جناب زینب تے نظر پئی، اکھاں چوں آنسو آ گئے۔ بی بی فرمایا پتر روندا کیوں ہے؟ مرد روندے چنگے نہیں لگدے۔ کہن لگیا پھپھی اماں اللہ دی تقدیر دے سودے ویکھو، جڑا میرے بھرا دا قاتل ہے میرے بوئے تے پانی پیا منگدا ہے۔ جناب زینب سلام اللہ علیہ نے فرمایا بیٹا فکر نہ کر، جے دشمن دروازے تے آ گیا ہے، دودھ تے شہد دا شربت میں بنانی ہاں، پلا دوں گا پھپھی اماں بھرا دے قاتل نوں۔ فرمایا جدو شربت پلائے گا نا، تاریخ دے مورخ نو لکھنا پوے گا عام بندیاں دا حوصلہ ہو رہے، محمد دے خاندان دا حوصلہ۔ علماء فرماؤندے نے 3 دن مہمان رہا یا 5 دن رہا یا 7 دن رہا، امام کھانا کھواندے رہے، پانی پلاندے رہے۔ 7 دنوں تو بعد آندا امام مینوں اجازت۔ امام نے فرمایا اچھا جی اجازت، خالی نہ جا، سید واسطے آ کچھ زیادہ راہ لے جا، آ سواری واسطے گھوڑا لے جا۔ امام نے سواری واسطے ایک سواری بھی دتی، گھوڑا بھی دتا، سواری واسطے زیادہ راہ بھی دتا، 40 قدموں تے چھوڑن واسطے بھی گئے۔ 40 قدموں تے امام آکھیا نا اجازت۔ کہنے لگا امام تو سب انہوں پچھاڑیا نہیں میں کون ہاں؟ ادو امام دے اکھاں چ آنسو آئے۔ فرمایا ظالما میرے زخماں تے نمک نہ چھڑک، جدو میرے بوئے تے سلام کیتا سی میں تینوں پچھان گیا سا میرے بھرا دا قاتل ہے۔ آندا جدو پچھان گیا سو تے کھانا کیوں کھواندے رہے ہو، پانی کیوں پلاندے رہے ہو؟ امام فرمایا اپنی اپنی خاندانی مجبوری ہے، کدی اسی تواڈے مہمان ساں، ساڈے 6 مہینیاں دی ریسگر نو پانی دی لوڑ پئی، اسا پانی طلب کیتا، تسا تیرے نال میزبانی کیتی، جیڑا کچھ تسا بزرگاں تو سکھیا تسی ساڈے نالوں کردار ادا کیتا۔ اج تو ساڈا مہمان ہے، ساڈے بابے علی نے قاتل نو شربت پلان دا اعلان کیتا، ساڈا نانا قیامت والے دن لکھاں گناہگاریاں نو حوض کوثر پلائے گا، تینوں پانی پلا کے دسیا ہے تسی ہو محمد دا خاندان ہو۔